قرآن دی صحیح معنی اچ تشریح کر دیے تو حدیث ہے۔ قرآن نے کیا کہ الصلاۃ وآتوا الزکاۃ وأطیعوا الرسول لعلکم ترحمون۔ پورے قرآن دے اندر ایک جگہ ہے جتھے کلے رسول دی اطاعت دا حکم دیتا گیا، باقی ہر جگہ تے اطیعوا اللہ واطیعوا الرسول ہے۔ ومن یطع الرسول فقد اطاع اللہ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا۔ قرآن دے اندر بیشتر مقامات تے اللہ اور اس دے رسول دی اطاعت دا حکم کٹھا ہی دیتا گیا، لیکن جدو نماز اور زکوٰۃ دی واری آئی پھر ادا ذکر کر کے رب کائنات نے کیا وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ نماز وہی نماز ہے جدے تے مدینے والے مصطفیٰ دی مہر ہے۔ باقی نماز جتنی مرضی لمبی ہوئے، سجدے لمبے ہون، قیام لمبا ہوئے، اگر وہ نماز پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق نہیں، قیامت نو کوئی آواز آئے گی عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ۔ عربی دے اندر ناصبہ اس ڈاچی نو کیا جاندا ہے جڑی وزن چک چک کے تھک کے چور ہو جاندی، انہوں عربی چ ناصبہ آندے۔ کچھ لوگ ایسے آؤں گے جڑے نمازاں پڑھ کے، نوافل پڑھ کے، روزے رکھ کے، عبادات کر کے تھک کے چور ہو گئے، لیکن وہ دے باوجود آواز آئے گی تصلی نارا حامیہ، انہاں نو جہنم دا بالن بنا دیتا جائے۔ وجہ کی کہ انہاں دے اعمال پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق نہیں ہونے۔ میرے بھائیو، قرآن کہہ رہے ہیں نماز پڑھو، ہن نماز پڑھنی کیویں وے وہ حدیث چوں ملے گی۔ قرآن کہندا ہے زکات دیو، زکات کنے مال تے پیندی ہے؟ سونے تے کتھے پیندی ہے؟ مختلف اجناس نے انہاں جنساں تے کتھے کتھے کیویں کیویں زکات پیندی ہے، سارا کچھ کتھوں ملے گا؟ بولیا جنا کتے پرچہ نہ ہو جائے، اونچی بولو، حدیث چوں ملے۔ قرآن کہندا حج کرو، ہن حج کیویں کرنا ہے وہ سارا طریقہ کار جڑا ہے وہ حدیث چوں ملے گا۔ قرآن کہندا روزہ رکھو، روزہ کس ٹائم رکھنا ہے، کدوں افطار کرنا ہے، روزے دی حالت چ کیڑیاں پابندیاں نے، کیڑے کام کرنے نے، کیڑے نہیں کرنے، سارا کچھ کتھوں ملے گا؟ حدیث جو ملے گا۔ قرآن نے کیا نکاح کرو، نکاح کیویں کرنا ہے، او دا طریقہ حدیث چ۔ ایک حدیث دا منکر سی، او دے نال میری گل ہوئی، میں کہا تیری امی تے ابے دا نکاح ہویا؟ کہنے لگا جی بالکل ہویا۔ میں کہا وہ قرآن چو تے ذرا نکاح دا طریقہ وکھا، تیری امی دے ابے دا نکاح ہویا ذرا قرآن چو وکھا۔ تو جو ہے نا حدیث نبی دے 600 سال بعد لکھی گئی، پھر تیری امی تے ابے دا نکاح جڑا ہے او دا طریقہ قرآن چ ہے؟ آندا نہیں۔ میں کہا حدیث چو تے تو وکھانا نہیں، حدیث دا تے تو منکر ہے۔ تے میں کہا دا مطلب ہے قرآن دے اندر تیری امی تے ابے دا نکاح نہیں، تو پھر تو جینین حرام دا ہویا، تیرے حرام دے ہون جتے شک کوئی نہیں، کیونکہ جیڑی گل حدیث چے وہ تو مننی نہیں، جیڑی گل قرآن چے وہ قرآن چے تو مننی۔ قرآن کہہ رہے ہیں کہ نماز پڑھو، ہن نماز کیویں پڑھنی؟ جبریل نے 10 مرتبہ میرے پیغمبر نو نماز پڑھائی ہے آسمان تو آ کے، 1 2 3 4 5 دفعہ نہیں، 10 مرتبہ جبریل نو نماز کنے سکھائی؟ رب کائنات نے، اللہ نے جبریل نو سکھائی۔ جبریل نے آمینہ دے لال نو پڑھائی، آمینہ دے لال نے 1,44,000 صحابیاں نو پڑھائی۔ ہن جیڑی نماز آمینہ دے لال نے پڑھی ہے، جبریل نے پڑھائی ہے، وہی نماز صحابیاں کو آئی، پھر وہی نماز چلدی چلدی اج وہابیاں کو آئی۔ بولو انہوں نماز محمدی کیا جاندا ہے؟ کی کیا جاندا ہے؟ نماز محمدی کیا جاندا ہے؟ میری بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال میری گفتگو نو سننا ہے۔ تو قرآن نے بات کہی ہے انما کان قول المؤمنین
اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اے کائنات دے لوگو، جتھے اللہ تے دے رسول دی حدیث آ جائے، قرآن اور حدیث آ گیا ہے، فرمایا تو انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ۔ اے مومنو، جدو تھانو بلایا جائے اللہ تو انہوں تھلے پھڑ کے باؤ کی مصیبت پائی، اللہ تو دے رسول دی طرف بلایا جائے، تھوڑے درمیان فیصلہ کیتا جائے، جدو قرآن حدیث آ جائے گی پھر کی کہنا ہے ان یقولوا سمعنا وَأَطَعْنَا، سنوی لیا ہے تو اچھی بولو مانوی لیا ہے۔ اے مومن دا شیوہ، یہ نہیں حدیث آ گئی ہے میرے امام کا قول یہ ہے لہذا ہم حدیث کو نہیں مانتے۔ اصول کرخی ایک کتاب ہے، چند صفات تے مشتمل، مدارس چ پڑھائی جاندی ہے، میں پڑھی یہ ہوندا پتا کوئی نہیں۔ چند صفات نے او دے اندر قاعدہ درج ہے کہ قرآن دی ہے ساڈے امام دے قول دے مقابلے چاہے گی، اور قرآن دی ایت امام دے قول نہ ٹکرائے گی، قرآن دی ایت نو منسوخ سمجھا جائے گا۔ اگر حدیث امام دے قول دے مقابلے چاہے گی تو حدیث نو بھی منسوخ سمجھا جائے گا۔ حدیث آئی یہ ہماری عقل کے خلاف ہے، ہم نہیں مانتے۔ حدیث آئی ہمارے امام کے قول کے خلاف ہے، ہم نہیں مانتے۔ حدیث آئی میرے مفتی کے فتوے کے خلاف ہے، ہم نہیں مانتے۔ حدیث آئی ہماری قیاس اور رائے کے خلاف ہے، ہم نہیں مانتے۔ کتنی بڑی جرت دی گل۔ حدیبیہ دا مقام ہے، 1400 دا لشکر حدیبیہ دے مقام تے پہنچے، بڑی توجہ نہ میری گفتگو سماعت فرمانی۔ مشرکین مکہ نے کیا سی عمرہ نہیں کرن دینا، آپ نے فرمایا عمر جا یار انہوں نے سمجھا۔ حضرت عمر کہنے لگے جی میں نہیں جانا، وہ دی وجہ ہے کہ میرا تے کافران دا ایٹ کھرکا چلتا ہے، اگر کسے بندے گل کی تھی میں بندہ ٹپا دینا پہلی نالو اگلی وجہ نہیں، تے منو تسی نہ بھیجو۔ حلیم الطبع انسان حضرت عثمان رضی اللہ تعالی انہاں نو بھیجو، انہاں دے سامنے کو اونچی بھی بولے نا تے کچھ نہیں آندے، انہاں نو اللہ نے حوصلہ بردباری بہت زیادہ دیتی۔ حضرت عثمان گئے، عثمان دے ان سارے رشتہ دار سن مکے والے، انہاں کیا عثمان آ گئی جم جم بیت اللہ دا طواف کر، صفا مروہ دی سعی کر، تینوں کنے روکنا ہے؟ زمزم پی عثمان کی آندے نے سرکار جے نہ ہوون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں۔ سرکار جے نہ ہوون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں۔ کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا۔ حضرت عثمان افواہ پھیل گئی، عثمان نو شہید کر دیتا گیا۔ ہن حدیبیہ تو مکہ 40 کلومیٹر، آقا فرمان لگیا ہوئی میرے ہاتھ تے بیعت کرو، عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا۔ اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ سوچن دی بات ہے نا۔ ادھر میرے ال ویکھو، تھلے ہاتھ میرے نبی دے، اتے ہاتھ ابو بکر دا ہوندا ہے، اتے ہاتھ میرے عمر دا ہوندا ہے، علی دا ہوندا ہے، طلحہ زبیر 1400 صحابیاں دا ہوندا ہے رضوان اللہ علیہم اجمعین۔ تے عرش تو آواز آوندی ہے میرے محبوب انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے، تے نال ید اللہ فوق ایدیہم، سونیا انہاں دے ہاتھ تیرے ہاتھ تے نے تے انہاں دے ہتھاں دے اوتے میں عرشاں دے رب دا ہاتھ۔ ہن تھلے مصطفیٰ دا ہاتھ
تے اتے 1400 صحابہ دا تے 1400 صحابہ دے ہتھاں دے اتے ہن جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان او جہنم وچ جا سکدے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے تے نالی آواز آؤندی ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا ادھروں بیعت ہوندی ہے مکے چ اطلاعاں پہنچدیاں نے تے مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے چلاک بھی ہوندا ہے انہاں نے سہیل نامی آدمی نو بھیجیا ہے جا جا کے صلح کر کے آ سہیل حدیبیہ دے مقام تے ہوندا ہے تے آقا فرماندے نے اوے سہیل کیویں آیا ہے آندا جی میں صلح دا پیغام لے کے آیا ہاں آقا فرماندے نے تیریاں شرائط کی نے چاہیے تے ہی نہ صلح دا پیغام ہو بھئی ساڈی تھوڑی صلح ہی ہے سانو بیت اللہ دا طواف کرن دے صلح ہی صلح لیکن آقا فرماتے تیری شرائط کی نے آندا جی پہلی شرط اے وے میری کہ تسی ایتھوں ہی واپس جاؤ مدینے اگلے سال پھر عمرہ کرنا آقا فرماتے ٹھیک ہے حضرت عمر رضی اللہ تعالی فرمان لگے اے شرط میری عقل دے خلاف سے یہ حدیث میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے حضرت عمر نے شرط میری عقل دے خلاف سی بھی احرام بن کے پیدل چل کے اسی پہنچے ہم مکے دے مڈ تے ہن ایتھوں عمرہ نہ کریے ایویں واپس ٹر جائیے لیکن حضرت عمر نے بولن دی جرت نہیں نبی دے چہرے دا جلال تے جمال ہی انہاں نگاہ ٹکدی نہیں چہرے ہائے ہائے حضرت عمر نے بولن دی جرت نہیں آقا فرماندے دوجی شرط تیری کی آندا جی مدینیوں اگر کوئی آ گیا نا مکے بندہ آہاں کونی جے دینا تے جے مکیوں مدینے آئے تو ہاں فوراں دینا فرمایا ٹھیک ہے حضرت عمر نے بڑی عجیب صلح بھی اپنی کوئی شرط نہیں ساریاں انہاں دی منیاں جان لی اور بھی شرائط طے ہوئی آپ نے فرمایا بھئی یہ صلح نامے دے سائن کرو آپ نے سائن کی تھے ہن اینو کیا لیا تو ہی سائن کر انہیں صلح نامہ ویکھیا نا آندا میں سائن نہیں کرنی فرمایا کیوں بھئی ساریاں شرائط تیریاں منیاں نے اپنی ایسا ایک بھی نہیں منائی تو تو صلح کیوں نہیں کرنی اگو ہن مشرک دی گل سنیا آندا جی اتے محمد رسول اللہ لکھیا ہے صلی اللہ علیہ وسلم تے تھوڑی ساڈی لڑائی ہے اسی تھانو محمد بن عبداللہ منے محمد رسول اللہ نہیں منے اگر تھانو ہی محمد رسول اللہ مان لئیے لتبانا پھر سانو تھوڑی اتباع کرنی پہے گی تھوڑے پیچھے چلنا پہے گا ہن کافر تے مشرک نو پتہ ہے محمد رسول اللہ مان لیا تے پیچھے چلنا پینا ہے تے کلمہ پڑھن والے مسلمان نو تے نہیں نا پتا یہ رسول اللہ بھی منی جاندا ہے تے نبی دی حدیث دی مخالفت بھی کری جاندا بول دے نہیں کر دینے کہ نہیں بولو نہیں تے جنہاں داڑیاں بنائیاں نے انہاں نوں ویکھ لو یہ کر دینے کہ نہیں انہاں نوں پوچھو نبی نو رسول اللہ مانتے ہو کہندے بالکل ماننے ہیں جی ایسا سینے دا جی نبی نو رسول اللہ مان تو رسول اللہ مان کے رسول اللہ دی نہیں منی تے مشرک کہہ رہا ہر رسول اللہ مننا ہی نہیں یہ مان لیا پھر تے تیرے پیچھے چلنا پینا وہ گل دی سمجھ آون ڈئی اچھا فرمایا علی تو محمد رسول اللہ مٹا حضرت علی آندے نے محبوب جی میرا ہاتھ کٹیا جا سکتا ہے میں رسول اللہ نہیں مٹا سکتا تے ہن جڑو ہوندا ربیع الاول کیک دے اوتے نبی دا نام لکھ کے تو چھریاں نہ کٹ دینے کہ نہیں او بولو تے صحیح یار میں وہ گل کر رہا جڑی ہے
ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਕੇਕ ਤੇ ਨਾਮ ਲਿਖ ਕੇ ਉਤੋਂ ਛੁਰੀਆਂ ਨਾਲ ਕੱਟਦੇ ਨੇ, ਕੱਟ ਕੇ ਫਿਰ ਖਵਾਉਂਦੇ ਨੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ ਮਰ ਨਹੀਂ ਗਿਆ, ਤੈਨੂੰ ਗਸ਼ ਨਹੀਂ ਪੈ ਗਿਆ? ਪੈਗੰਬਰ ਦੇ ਨਾਂ ਤੇ ਛੁਰੀ ਚਲਾਣ ਲੱਗਿਆ, ਤੈਨੂੰ ਗਸ਼ ਨਹੀਂ ਪੈ ਗਿਆ? اور ظالمہ گستاخ اہل حدیث نو کہنے، اہل حدیث دا تے عقیدہ ہے وے تختہ دار ہوئے، ہاتھ کڑی ہوئے، جیل ہوئے، ہر چیز منظور ہے، لیکن محمد دی میم تے چھری رکھنی بھی منظور نہیں۔ سادہ تے عقیدہ تو پیغمبر دے نام پاک نو چھری نہ کٹنا ظالمہ، کوئی ایک گستاخی ایتھے کی لایا اے نالین مبارک جوتا نالین، نالین جوتی نو آندے نے نا، جوتی کی دی ہے نبی علیہ السلام تے جوتی دے وچ کی ہے اللہ دا نام لکھیا تے تے رسول دا نام لکھیا کہ نہیں؟ او بولو تے صحیح لکھیا نا۔ میں کیا مولوی اپنے پیو دا نام ذرا جوتی چ لکھ کے مینوں وکھا نا، پھر میں ویکھاں تو کیویں باپ دا نام لکھنا ہے جوتی چ۔ یہ تیرا باپ نہیں، یہ فاطمہ دا ابا ہے نا، یہ حسن تے حسین دا نانا ہے نا جدا نام لکھ دے۔ کوئی حیا کرو، روضہ رسول بناندا ہے کالے نالے دے اوتے، گندا نالا تھلیوں دی چل رہا ہے، اوتے روضہ رسول رکھیا ہے، اوتے بیت اللہ دا بارڈر رکھیا ہے۔ میں کیا روضہ رسول گندے نالے تے؟ روضہ رسول تے اوتے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اللہ نے نبی دے روزے دا انتخاب کیتا ہے، نال جنت دے ٹکرے دا انتخاب کیتا ہے۔ تو روزہ رسول اتنے بنانا جتھے کھوتیاں نے لد کی تھی، جتھے گھوڑیاں نے پیشاب کیتا ہے، جتھے کتیاں نے پیشاب کیتا ہے۔ بیت اللہ ہو جگہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، دنیا دی پاک ترین عظیم ترین جگہ تو بیت اللہ ہے، تو بیت اللہ کتنے بنا ہے؟ پھر بیت اللہ ٹایا کیوں ہے؟ روضہ رسول ٹایا کیوں؟ بنایا کیوں؟ ٹایا کیوں؟ گستاخی دے لے بلا لے حدیث۔ انہوں نے کیا سی ہم آہ بھی بھرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتی۔ بڑی عجیب یہ گستاخ نے انہوں نے نیڑے نہ جائے۔ میں کیا اوروں سے سنا تم نے، اوروں سے کہا تم نے، کچھ ہم سے سنا ہوتا کچھ ہم سے کہا ہوتا۔ میں تینوں دسانا کدی آ تے صحیح، پیغمبر نو کول بٹھا کے لڑ غیراں دا پھڑنا ہے، گستاخی دے لیول میرے تے لانا ہے۔ او ایک بی بی دا خامد گھر بیٹھا ہوئے تو لوکاں دے کوٹھے ٹپدی پھرے، انہوں کوئی عزت والی نہیں آندا۔ عزت والی ہوئی ہے جدا خامد ملکو باہر بوئے باہر نہیں ویندی۔ تو نبی نو حاضر بھی سمجھیا، ناظر بھی سمجھیا، زندہ بھی سمجھیا، لڑ غیراں دا پھڑیا۔ فتوے میرے تے لا تے اہل حدیث دا عقیدہ آقا حاضر ناظر زندہ بھی نہیں، کسی دوسرے وال ویندے بھی نہیں۔ تو اپنی جفا تے غور کر، میری وفا تے غور کر۔ تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، میں ہو جاؤں غیر کا، یہ مجھ سے نہ ہو سکا۔ حضرت علامہ شہید منو کیڑے ویلے یاد جناح حال دی تقریر چ کہندے نے کہ نوجوان لڑکی دے پیچھے لڑکا لگ گیا۔ وہ لڑکی کہنے لگی تینوں کی ہے؟ مینوں تیرے نال پیار ہو گیا۔ تھانوں پتہ پیار بھی رائے جاندے ہی ہو جائے۔ جدوں دا نیٹ آ گیا فیس بک، یہ تے پیار اینا ہوندا ہے کہ امریکہ جو ایک لڑکی چلی آن کے اتھوں نے شادی کر لئی، کوئی جرمن چو آ رہی ہے، عمر کنی ہے 70 سال، ادھر جس نے شادی کی تھی عمر کنی ہے 25 سال۔ سبحان اللہ، یہ کی ہویا جی؟ اے جی فیس بک تے پیار ہویا۔ میں کیا مار مار کے نہ چھتر تینوں ماجا کسائی بنا جانا چاہیے، لامیہ بوجھ نہ ہوئے۔ انہوں نے کیا واقعی تینوں پیار ہے؟ انہوں نے کیا واقعی؟ انہوں نے کیا میرے تو سونی تیرے مگر میری ایک بہن بھی آن رہی۔ لڑکے نے جلدی نہ پیچھے ویکھا بھی دے تو سونی کہڑی، انہوں نے پچھوں تونچ دیتی۔ انہوں نے کیا دعوے میرے نہ کرنا مڑ کے پیچھوں وینا ہے، دعوے عشق دے میرے نہ تے مڑ کے پلٹ کے پیچھوں وینا، اور دعوے عشق دے نبی نہ تے پلٹ کے امتی دے چہرے تے وینا۔ اہل حدیث دا عقیدہ نوٹ کر، اسی یعنی اللہ
سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسی اور دی تلاش سے نکلے. اسا کیا سب کچھ مانگ لیا, تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد. نعرہ تکبیر, شیر پاکستان, شیر اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب. آؤ تے صحیح, تو تے کول بٹھا کے بھی کیا ہے میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال کیسی گل. میں کہا کتھوں لبنا ہی کہ ماں دی کوکھ نے ایڈا سونا جنیا ہے. حسان نے تے آج تو 1400 سال پہلے کہ واحسن من کلم ترقت تو ہی واجمل من کلم تلد النساء خلقت مبرئا من کل عیب کانک قد خلقت کما تشاء. آقا میری آنکھ نے اتنا حسین نہیں ویکھیا. میں کہنا انہا واحسن من کلم ترقت تو ہی کائنات دی کسے آنکھ نے بھی ایڈا سونا نہیں ویکھیا, کسے ماں دی کوکھ نے جنیا نہیں. ہر عیب تو مبرہ منزہ پیدا کیتے گئے. اللہ رسول میں معلوم ہوندا تو ہی رب دے سامنے کھڑے سو اللہ نو کہندے جاندے سو رب تھانو بناندا جاندا. اور کو کائنات چ ایسا لیا ہوتے صحیح. حسن یوسف دبے عیسیٰ ید بیزداری آنچے خوبہ ہما دارن تے تو تنہا داری. مائیں بچے جنتی ہیں ایسے خال خال, کسی ماں دی ککھ نے جنیا نہیں, کسی آنکھ نے اس زمین دی ترتی تے ویکھیا نہیں. تو آنا میں لب کے لیا, لبنا کتھوں ہی ہے صحیح. آسا کی کیا سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی, مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی. ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا, سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا. اوے لوڑ نہیں سرین دیتی اُرا پرا جان دی, جگ اُتے تم پہ گئی نبی سلطان دی. اللہ میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام یہ ساریاں شرائط طے ہوئیاں تے آقا نے پھڑ کے اُتے لکیر مار دیتی. صلح ہو گئی ہے. صحیح بخاری جے حضرت عمر اٹھے سیدھے ابو بکر دے خیمے چ, ابو بکر جی کو صلح دی سمجھ آئی جے اے کی ہویا؟ ساریاں گلاں انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی. صلح تے ہوندی ہے دوواں طرفاں تو شرائط منوائیاں جاندیاں. تو چلا وہ دو جنے اللہ دے نبی نے گل کری, فرمایا میں نہیں جانا پئی تو آپ جا. واہ صدیق میں تیری فہم و فراست تو بھی جگ وار دے. بڑی فہم و فراست اللہ نے دیتی تھی صدیق اکبر رضی اللہ تعالی. فرمایا تسی کیوں نہیں جانا؟ ابو بکر آندے نے ہو رسول اللہ وہ اللہ دے رسول نے میں نہیں جانا. حضرت عمر اٹھے سیدھے رسول اللہ دے خیمے, دلیر آدمی سن. آقا فرماندے نے عمر کیویں آئے ہیں؟ سونے اسی حقتے ہیں مشرکی نے مکہ باطل تے نے انہاں نال لڑدے اسی مر جائیے کتے جاواں گے جنت چو کتے جان گے جہنم. تے پھر ایڈی لیف کے صلح کرن دی لوڑ کدی؟ آقا فرماندے نے عمر انی رسول اللہ آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر ہونا انی رسول اللہ. آقا فرماندے نے عمر کان کھول کے سن لے یہ صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی, میں عرش والے دی مرضی نہ کیتی ہے. حضرت عمر آندے نے میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے, زمین آسمان دا کلابہ ایک ہو جاندا ہے. حضرت عمر آندے نے عمر تو بڑا بڑا نیر مار بیٹھا ہے, بہت کبیرہ گناہ کر بیٹھا ہے, جڑا نبی دی حدیث دے مقابلے چ اپنی عقل پیش کردا رہیا ہے, نبی دی حدیث دے مقابلے چ اپنا قول پیش کردا رہیا ہے, نبی دی حدیث دے مقابلے چ اپنی قیاس رائے پیش کردا رہیا ہے, نبی دی حدیث دے مقابلے چ اپنا فتویٰ پیش کردا رہیا ہے. عمر آندے نے اس گناہ دی وجہ تو میں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے, بڑیاں نیکیاں کیتیاں نے کہ اللہ حدیبیہ والا میرا گناہ معاف کر دے. اور میرے دوست اے میرا مسلک ہے, اے منہج ہے, اے دعوت ہے, اے پیغام دین واسطے آیا. اگر نبی دی حدیث دے مقابلے چ عمر دا
قول نہیں چل سکدا میں تیرے امام دا قول کیویں چلن دیاں نبی دی حدیث دے مقابلے چ عمر دی قیاس رائے نہیں چل سکدی میں تیرے مولوی دی قیاس رائے کیویں چلن دیاں انہاں حدیث دے مقابلے دے اندر میرے عمر دا فتویٰ نہیں چل سکدا میں تیرے مفتی دا فتویٰ کیویں چلن دیاں پھر میرا مسلک ہے جتھے نبی دی حدیث آ جائے گی دنیا دیاں عقلاں قول قیاس رائے فتوے جات سارا کچھ ٹھکرا دیتا جائے گا محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا نعرہ تکبیر اللہ اکبر مسلک اہل حدیث انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون میرے عمر دی عدالت لگی ہے توجہ ہے جے گوڑے چھڑ دیو توجہ ہے جے عمر دی عدالت لگی ایک بندہ ہوندا ہے آن کے آندا ہے مینوں ایک مسئلہ دسیا جے عورت مناس کے حج ادا کر لیندی ہے حج انہیں مناسک پورے کر لینے آن لگیا طواف الوداع کریدا ہے عورت نے طواف الوداع کرنا ہے تے انہوں مخصوص ایام شروع ہو گئے نے جنہ ایام چ عورت نماز نہیں پڑھدی روزہ نہیں رکھ دی تے عمر جی وہ عورت طواف الوداع کر کے آئے گی کرن تو بغیر آئے گی عمر آندے نے اوتھے ہی رہے مخصوص ایام تو فارغ ہوئے طواف الوداع کر کے آئے یہ بندہ گواندا جی نبی دی حدیث سے طواف کرن تو بغیر ہی آ جائے حضرت عمر کہندے نے جدوں تو میرے کو مسئلہ پوچھنا ہے تینوں حدیث دا علم ہے سی آندا جی جلاد نو کیا کوڑا لے کے آوے کہنے لگا جی کوڑا کی کرنا ہے فرمایا تینوں سزا لگا دے وہ بندہ گواندا جی میں تھانوں حدیث سنائی تساں اپنی عقل قیاس تے رائے نہ فتویٰ دیتا ہے کہ عورت اوتھے ہی رہے مخصوص ایام تو فارغ ہوئے طواف الوداع کر کے تے میں تھانوں حدیث سنائی کہ نبی پاک نے فرمایا عورت اوویں ہی آ جائے ہن میں حدیث سنائی مینوں حدیث سنان دے وچ کوڑے مار دے ہو تے اپنی قیاس رائے نو نبی دی حدیث تے فقیہت دے رہے حضرت عمر فرماندے نے میں تینوں حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارن میں تے کوڑے اس وجہ تو لگا مارن تیرے کو محمد دی حدیث موجود سی تو عمر دے دروازے تے لین کی آیا کیوں آیا عمر دے دروازے تے مسجد نبوی دے منبر تے چڑھ کے اعلان کر دیتا ہے آج تو بعد جدے کو میرے محبوب دی حدیث موجود ہوئے وہ عمر دے دروازے تے فتویٰ لین آئے گا عمر انہوں مدینے دے چوکاں چراواں چ لٹا کے کوڑے مارے گا تے آج عمر زندہ ہوندے کروڑ پکے ڈکوٹے میلسی دے کھمبیاں تے مولوی ٹنگے ہونے سن بول دے نہیں ہیں یہ تے آندا ہے نا یہ حدیث ٹھیک ہے لیکن تقلید بھی تے آخر اسلام دا حصہ ہی آندے نہیں وہ بولو تقلید ٹھیک ہے لیکن ہم تو مقلد ایک نو میں کہا تو مقلد ہیں یا لد ہیں مقلد ہیں یا مقلد لد چی پھنس گیا وہ آکھے ان میں لد کہاں کہ لد گا مقلد جدی تقلید کیتی جائے مقلد تقلید کرنے والا وہ میں ایک مثال دینا ہونا نا یاد ہونی ہے تھوانو وہ ایک کھوج کتا ڈگ پیا پتہ ہے نا تھوانو کہ نہیں سنا دے وہ پنڈ دا ایک کوئی خوہ سی پرانے وقت سن ایک کوئی خوہ پورا پنڈ وچوں پانی پیندا سی وہ کتے رات نو کتے کتے نو پتہ نہ لگا ہوئے ڈگ پیا کتا مر گیا مولوی صاحب کو آئے جو کتا کھوج مر گیا ہونا انہوں نے کہا 100 بوکا کڈو گن کے انہاں کڈیا انہوں نے کہا جی بو نہیں گئی 100 اور کڈو پھر بو نہیں گئی انہوں نے کہا 100 اور کڈو 300 کڈیا بو نہیں انہوں نے کہا بوت نہیں جاندی کتا بھی کڈیا جی کہ نہیں اے نہیں ہو تو وچ ہی پیا عقل چوں نہیں سن کے تے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے کہن لگا تساں سارا وس کر چھڈیا اے تے دسو خوہ وچوں کتا وی جے کڈیا مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے کہن لگے مولوی جی کتا جے وچ جنہ چر خوہ وچوں کتا باہر آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں
ਇਹੋ ਹਾਲ ਹੋ ਗਿਆ ਏ ਦੀਨ ਵਾਲੇ ਖੂਹ ਦਾ। ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਆਉਂਦਾ ਏ ਬਬੋਕਾ ਬਦਬੂ ਦਾ। ਦੀਨ ਵਾਲੇ ਖੂਹ ਦਾ ਨਹੀਂ ਪਾਣੀ ਸਾਫ਼ ਰਹਿ ਗਿਆ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੁੱਤਾ ਤਕਲੀਦ ਦਾ ਪੈ ਗਿਆ। ਉਰਾ ਪਰਾਂ ਜਾਓਗੇ ਇਹੋ ਹਾਲ ਰਵੇਗਾ, ਪਾਣੀ ਸਾਫ਼ ਪੀਣਾ ਹੀ ਮਦੀਨੇ ਜਾਣਾ ਪਵੇਗਾ। ਜਿੱਥੋਂ ਅਬੂ ਬਕਰ ਉਸਮਾਨ ਪੀਂਦੇ ਰਹੇ ਨੇ, ਉਮਰ ਨਾਲੇ ਅਲੀ जे जवान पींदे रहे ने, दीन वाला खूह जो वखरा लुआएगा, हशर नूं नकम्मा ओ प्यासा मर जाएगा। दोस्ता तू कम दी गल क्यों नहीं मनदा, उथे इको ही हौज मदीने वाले चन दा। लैन लगी होएगी ये विच खड़े होणगे, कईयां इमामा उथे ठूठे फड़े होणगे। मंग पिन के झट जिन्ने अपना नगाना ही, दस कमलिया उन्हें तेनू की पियाना ही। सारिया इमामा दे ख्याल दिलां विचों कढ दे, फड़ लै मदीने वाला बाकी सारे छड़ दे। क्यों? इन्नमा काना कौलल मोमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम यक़ूलू समिअना व अताना व उलाइका हुमुल मुफ़्लिहून। आइए मेरे पैगंबर देख से सहाबी ने, इन्हां दा नाम हज़रत मुगीरा बिन शोबा, किताबुन निकाह सुनन इब्ने माजा। ते मेरे पैगंबर दे कोल बैठे ने ते आंदे ने आका फरमांदे ने मुगीरा शादी हो गई आ। नहीं अल्लाह दे रसूल फलां घर उथे अंसारियां दे घर मेरी गल चलदी है पई। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम फरमांदे ने, जिस औरत नाल तेरी शादी होनी है तू एक नजर ओनू वेख लेना सी, मुहब्बत और वध जाएगी। ये नहीं क्या पता लग जाए जिदे नाल मंगनी होनी है पहलू नंबर मिला के घंटा पै के शुरू हो गए। वो जेडे पहलू घंटा पै के लांदे ने 2 महीने तो बाद लितरो लितरी हो जाती। सही गल मैं कर। अच्छा फजर दी नमाज पढ़ी है, सहाबी ने जा दरवाजा खड़काया। कौन है भाई? मैं जी मुगीरा वा। ते अगे दरवाजा खोलन वाला अंसारी सहाबी है। आंदा है ओ मुगीरा किवें आया है? ते मुगीरा आंदे ने मैं बाहर ही खलो के दसा किवें आया, अंदर बिठाओ। आंदे ने छोटा जिहा वेड़ा से ने, ओदे विच 2 चारपाइयां डठियां ने। एक चारपाई ते मेरी सस अम्मी बैठी है, दूजी ते मैं बह जाना वा। ते मेरी सस ने भी पर्दा कीता। अंसारी लोग पर्दे दे मामले च बड़े सख्त ने। अल्लाह अल्लाह अल्लाह। हजरत मुगीरा आंदे ने मैं बह जाना। उन्हें कोनी पूछया कोई ठंडा चलेगा गरम चलेगा, नाश्ता की ना। ओए मुगीरा तू लैन की आया? मुगीरा आंदे ने दस ना वा तेरी जुरत किवें पई है, दस आउण दी। मुगीरा आंदे ने जिदे नाल मेरा निकाह होना है मैं तुहाडी बेटी वेखण वास्ते आया। ते सहाबी रसूल की आंदा है, ओए मुगीरा सी अंसारी लोग असी पर्दे दे मामले च बड़े सख्त हां, साडियां खानदानी रवशां बड़ियां ने, तेरी किवें जुरत तेनू किने भेजिया? मुगीरा आंदे ने इन्ना उच्ची ना बोल, पहलू गल ते पूरी सुन ले। मैं आप नहीं आया, मैनू मदीने वाले मुस्तफा ने भेजिया। मैं आप नहीं आया, मैनू मदीने वाले मुस्तफा ने भेजिया। ये सहाबी चुप हो जांदा है, सहाबिया भी चुप है। अल्लाह अल्लाह ये चेहरे दा रंग आ रहा ते जा रहा है। जिस लड़की ना निकाह होना है वो लड़की अंदरों निकलती है ते अपनी मां दे कोल 4 पई ते आके बह जाती है। चेहरा इन्हें दीवार वल कर लिया ते कमर मुगीरा वल कर लई है ते पर्दे च बोल के आंदी है, मुगीरा मैं तेनू अल्लाह दा वास्ता देनी आ, उठ के चला जा जे तेनू अल्लाह दे रसूल ने नहीं भेजिया। मुगीरा आंदे ने नहीं नहीं मैनू अल्लाह दे रसूल ने भेजिया। लड़की 4 पई तो उठ पैंदी है, आंदी है मुगीरा फिर तू गवाह बन जा, तेनू अल्लाह दे रसूल ने भेजिया। मेरी मां नाराज हुंदी है हो जाए, मेरा खानदान नाराज हुंदा हो जाए, मेरे खानदान दियां रवसां टुटदियां ने टुट जान, मैं नबी दी हदीस तो अपनी इज्जत ते गैरत नू कुर्बान कर देनी आ।
میں نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی ہاں، اپنے چہرے تو پردہ پرا کر دیے، آندیے مغیرہ ویکھ لے تے جا کے میرے محبوب نو سنا دے دئی جدوں میں تھوڑا پیغام دیتا یقولو سمینا واتانا، سن بھی لیا تے آکھی من بھی لیا۔ ویکھ لے میرے نبی دے صحابہ تے صحابیات نے، اج تیرے میرے کو حدیث پہنچ دی ہے، اسی حدیث نو پیچھے سٹ دینے ہاں تے اسی اپنے خاندان نو اگے کر لینے ہاں۔ او میرے دوستا اے مسلمانی نہیں، مسلمانی تے دانا ہے۔ میرے پیغمبر دا ایک صحابی ہے حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا رنگ کالا شاہ ہے، مدینے چ بڑا اے اللہ اکبر رنگ کالا موٹے ہونٹ نے، ایڈا خوبصورت نہیں تے منڈیاں دا وکدا غلام ہے۔ میرے پیغمبر دے کول آوندا ہے، کلمہ پڑھدا ہے اللہ اللہ، تے نبی علیہ الصلوۃ والسلام کو ایک صحابی آیا ہے، سونیا میں اپنی بیٹی تھوڑے واسطے ہبا کرنا۔ آقا فرماندے نے مینوں لوڑ نہیں ہے، جلیبیب نو دے دے۔ اے جلیبیب وال ایک نظر ویندا تے کاکا دے چہرے تے ویندا تے آندا سونیا واو شاور ما امھا، میں اپنی بیٹی نہ جا بیٹی دی ماں نہ مشورہ کر لواں۔ آقا فرماندے نے جا کر لے، گھر جاندا ہے بیوی نو دسدا ہے کہ آقا علیہ السلام نے رشتہ قبول نہیں کیتا، نے جلیبیب نہ کر لو۔ وہاں نبی علیہ السلام دی صحابیہ کی آندی ہے گل کوئی عقل دی کر، جلیبیب تے رنگ دا کالا شاہ ہے، منڈیاں دا وکدا غلام ہے تے اسی خاندانی لوگ ہاں، سانو اے رشتہ قبول نہیں۔ اینی گل ہوئی ہے تے جیڑی لڑکی دا رشتہ کرنا ہے وہ بھی اندروں نکل آندی ہے، آندی ہے ماں کی آنی ہے پتر اے گل ہے تیرا رشتہ میں نبی پاک واسطے بھیجیا سی تے انہاں کیا جلیبیب نہ کر لو۔ تے بیٹی کی آندی ہے ماں اتردون امر رسول اللہ، ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکرانی ہے پئی تے قرآن نہیں پڑھیا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ او بندہ مومن نہیں، عورت مومنہ نہیں جنہیں اللہ تو دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے۔ ماں اس کالے ول نہ ویکھ، دے پیجن والے ول ویکھ۔ ادھروں جلیبیب آندا دروازہ کھڑکاندا، صحابی باہر جاندا تے سامنے جلیبیب کھڑا تے او دروازہ بند کر دیندا تے اندر آندا، بیوی آندی ہے کون جے؟ آندا سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا تے آٹا نہیں او دے گھری ایک وی ڈنگ دا، کچھ سلا دے میرے تائیں آکھ دی عورت سانو عذر نہ کائیے، جے بھیجیا اینو سچے نبی الہی ہے پر رنگ دا کالا اینی بات سنائی ہے، اور کوئی عذر سانو نہیں۔ مرید بھی بول پیا، مریدنی بھی بول پئی تے بیٹی کی آندی ہے بس کر اماں تو ہن جان دے، کالے تے گورے نیوں کم ایمان دے، اسی حکم دے بدے خادم نبی سلطان دے، کچھ نہ آکھیے دے تائیں۔ اللہ ماں کسی دی بیٹی دے رشتہ دا انتخاب کسی دا باپ کردا ہے، ماں کردی ہے، چاچا کردا ہے، تایا کردا ہے، ماں خوش ہو جا تیری بیٹی دے رشتہ دا انتخاب کیتا ہے تے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے اور شادی ہو گئی۔ اجے 2-3 راتاں ہی لگیاں نے تے احد دا اعلان ہو جاندا ہے، انہیں تلوار کڈی ہے، منادی کرن والا منادی کردا ہے کہ احد دے میدان ایک پاسے بیوی ہے تے ایک پاسے آمینہ دا لال ہے۔ ہن ساڈے ورگا کو ہوندا چلو اگوں جنگاں نہیں ہونیاں ہن رہن دے،
لیکن تلوار کڈیے تے کی آندا ہے میں تن وار دیواں میں من وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں اللہ جتھے میرا یزدانی لیٹیا دی قبر نو اپنے نور نہ منور فرما اچھی کہہ دیو آمین اللہ میرے یزدانی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں میں ایسے پھل تو چمنوار دیواں میں ایسے نبی تو وطن وار دیواں میں اولاد پہل پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو میں جگ وار دیواں میں او دی جتی تو پگ وار دیواں میدانے احد جاندا ہے میرے نبی دا یار 7 کافر جہنم رسید کردہ خود بھی شہید ہو گیا ہے میرے نبی نو دینا پیار بڑا ہے احد دے میدان مار کے تو بعد حاضری لائی تے جلیبیب نظر نہیں آ رہا ایک صحابی آندا او تھے او دی میت پئی ہے لاشا پیا دوالے 7 کافران دیا لاشا نے میرے آقا فرماندے نے انہوں اٹھا کے نہیں لے ہونا میں آپ جانا میرے آقا آپ آندے نے اے دی میت نو اپنے بازوان تے اٹھایا تے مسند احمد دے الفاظ نے آقا دیاں کھاچو آسو ڈگ دینے پے تے جلیبیب دے چہرے تے ڈگ دینے تے نالے آقا فرمان دینے ہاذا منی وانا منہو او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں قبر کڈی جاندی ہے آقا دی لاہ چاپ اتر دینے دوویں گوڑے مودے مار کے میرے پیغمبر نے روندیا اے دی میت نو لاہ چ رکھے ہے تے میرے صدیق قبر دے کنارے تے کھڑے نے آندے نے اور رنگ دا تے کالا سہ سارے اچھوئی نمبر لے گئے اینو دفن کیتا جاندا ہے میرے آقا مدینے چ داخل ہوندے نے سدھے دے گھر جاندے نے اے دی بیوی نو اے دی شہادت دی خوشخبری دیندے نے تے نال ہی میرے ہاتھ نے میرے آقا نے اپنے نبوت والے ہاتھ چک لے دے سین چ کھلو کے آقا فرماندے نے اللہم شب علیہ الخیر شبن ولا تجعل عیشہا کدن کدا عرشہ والیا میرے جلیبیب دے رزق چ فراوانیاں عطا کر دے اللہ اس بی بی نو رزق دے معاملے چ تھوڑنا ہے مدینے دیاں ساری عورتاں کہندیاں نے جدوں بھی مدینے چ قید پہ جاندا سی پورا مدینہ جلیبیب دے کرو جوان دا آٹا کھڑ کے کھاندا سی اوے کیوں نہیں کمیاں آئیاں انہاں دوواں جیاں نے نبی دی گل منن والی اخیر کر دیتی ہے این یقولوا سمعنا واطعنا میرے پیغمبر دا ایک صحابی ہے خریم الاسدی قید رضی اللہ تعالی انہو وال کنیاں تے پیندے نے سلوار ٹخنیاں تو تھلے رہندی ہے تحمد تھلے وے آقا فرماندے نے اوے خریم بڑا چنگا بندہ ہے کدی 2 کم کر لے مدینے چے دے ورگا چنگا ہی کوئی نہیں ایک وال کنا دیاں لوہاں دے برابر کر لے دوجا سلوار اپنے ٹخنیاں تو تاں کر لے اے دے ورگا چنگا بندہ کوئی نہیں ایک صحابی نے آن کے انہوں دسیا تیرے بارے چلا دے رسول نے فرمایا کول چھری پئی ہے چھری پھڑ دے پچھو ایس رک دی پھیر دے کنا دیاں لوہاں دے برابر وال نے تیمد گٹیاں تو تائیں تے مسے نوی دے مین گیڑ چان کے کھلو کے آندہ ہے اللہ دے رسول ان چنگا لگنا ماں آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سہ تو ہون بھی چنگا ہے کیوں چنگا ہی یقولو سمینا ایدہ نام مسلمان
نبی ایک صحابی نے سونے دی انگوٹھی پائی ہے، آقا نے لا کے سوڑ چھڑی مسجد نبوی، بڑی وزنی، بڑی موٹی، بڑی قیمتی۔ آقا نے فرمایا جڑا بندہ چاہتا ہے میں اگ دا انگیارا اپنی تلی تے رکھاں سونے دی انگوٹھی پائے، اتنا بڑا گناہ۔ ہن 3 دن مسجد نبوی چ سونے دی انگوٹھی پئی رہی تے کسے صحابی نے ادھر ویکھیا بھی تے سانو ہر جلسے تو بعد اعلان کرنا پیندا بھی جتیاں اپنیاں پا کے جائے، بولتے تے سویرے پتہ لگدا رات جلسہ ہے واہ رہا، کیوں بھائی عبد الوہاب پرانی کھڑی ہی نویں پائے۔ اللہ ادھر ویکھیا بھی ایک صحابی آندا یار انگوٹھی پھڑ لے تیری بیوی دے کام آئے گی، بچی دے کام، ایڈی وزنی ماں، ایڈی سونی تے ایڈی قیمتی۔ تے صحابی کی آندا تو آنا انگوٹھی پھڑ لے جنوں نبی نے لا کے سر چھڈیا، میں ادھر ویکھنا بھی نہیں۔ انگوٹھی اینی قیمتی نہیں جنہ میرے محبوب دا حکم قیمتی ہے۔ اے مسلک اہل حدیث ہے، اور میں رفع الیدین اس واسطے نہیں کردا کہ میرا باپ کردا رہا ہے، میرے شیوخ کردے رہے نے، نہیں میں تے رفع الیدین اس واسطے کرنا کہ آمینہ دا لال کردا رہا ہے۔ 650 حدیث رفع الیدین کرن دی، 1 2 4 5 نہیں، کنی ہے 650 حدیث۔ تے میں کہنا اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے تے 650 حدیث تے عمل کون کردا؟ تحریرن پوری کتاب ہے 650 حدیث تے نہ کرن دی صحیح سند نہ ایک بھی تے او دے باوجود آندے نے وہابی مکھیاں چل دے آندے نے کہ نہیں؟ بولو۔ اور میں کیا کملیا تینو پتہ ہی نہیں اس پاک نبی دی سنت ہے جدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی، انہیں چلنی کی تو سی؟ پہلو ثابت تے کرو نبی دے وجود تے گندی مکھی بیٹھی ہے، ثابت کرو۔ حضرت عمر نو پوچھیا عمر تیرا عائشہ دے بارے کی خیال ہے؟ سونیا تہاڈا نکاح عائشہ نال کنے کیتا ہے؟ او تے اللہ نے کیتا ہے۔ 3 دن تک فی 3 لیال 3 راتاں جبریل ایک ریشم دے لباس دے رومال دے اندر عائشہ دی تصویر لے کے آندا رہا تے میں کھولنا سا عائشہ تو نہیں سا تے جبریل آندا سی ہاذہی زوجتک فی الدنیا والآخرہ، سونیا تیری آخرت چ بھی بیوی ہے تے دنیا چ بھی بیوی ہے۔ تے آقا فرماندے نے لوگوں بھلیکھا نہ رہ جائے، عائشہ تو زوجتی فی الجنہ، او عائشہ جنت چ بھی میری بیوی ہے۔ تو عائشہ دی طہارت کے خلاف بکواس کرنا ہے، اے ویکھ لے میرے یوسف تے الزام لگدا ہے تے گواہی تے سچائی، او لوگو دودھ پیندا بچہ بولدا ہے، جریج ولی تے الزام لگدا ہے تے دودھ پیندا بچہ بولدا ہے، اگے آنا مریم دی پاک دامنی دیواری آوندی ہے، دودھ پیندا بچہ بولیا ہے، جدوں میری ماں عائشہ دی طہارت دی واری آئی عرش تو رب سچا بولیا ہے۔ سونیا یہ نہیں ہوندا تسی پاک تے بیوی نہ پاک، ایک گل دوجی گل جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی او تیرے بستر تے گندی عورت کیویں آن دے گا؟ تو نبی دی سنت نو مذاق کر۔ اے قرآن میرے ہاتھ چے، میں وضو کر کے قرآن پڑھ کے مسجد چ وڑ کے بھی کیا، منبر تے چڑھ کے کیا، بلکہ میں بیت اللہ چ ملتزم نہ چمبڑ کے بھی کہاں گا میرے نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی، ایک رکعت نماز دی گل نہیں کرنی۔ اگلے دن ایک مولوی حنفی وہ مفتی سی آ گیا مجمع چ، وہ لگا اڑدیاں میں ساریاں گلاں چھڈ میں قرآن پڑھ کے گیا، اے قرآن تیرے سر تے وے، تو بھی کہہ نبی پاک نے اپنی زندگی چ ایک نماز رفع الیدین کرن تو بغیر پڑھی ہے، وہ قرآن پڑھا کرے میں اودے سر تے رکھا ہوں پھر پڑھا کرے، نس گیا قرآن سر تے حلف نہیں دے سکیا۔ یہ حلف دے سکدا تے صرف اہل حدیث ہی دے سکدا، بے شک بے شک اہل حدیث۔ ساڈے چمل دی کوتاہی ہو سکدی ہے، میرے مسلک چ کمی کوئی نہیں، بے شک وہ بول دے نہیں مسلک سے کمی کوئی۔
رفع الیدین تے پورے 2 جمعے میں پڑھائے، کتاباں اگے رکھ کے پڑھائے۔ اگر میں دیتے بات شروع کر دیا سارا ٹائم گزر جائے گا۔ آؤ میں اگے چلا، میں سینے تے ہاتھ کیوں بننا؟ ان وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی، ادھر میرے ال دیکھو، ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ، میرے نبی نے سجاد تے کھبا تھلے دوویں ہاتھ کتے بنے؟ سینے تے، سینے تے بنے۔ مولانا عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ فرمایا کردے نے او ایتھے تے پیشاب دی تھیلی ہے جتھے ہاتھ باندھے ہو، اندر پیشاب دی تھیلی ہے، ایتھے ہاتھ باندھے ہو، تھلے پیشاب دی تھیلی ہے، گندگی ہے۔ اے جڑی جگہ ایتھے تقوی، اے دل، اے سینے، ایتھے ہاتھ بجے سونے لگ دے نے۔ نبی علیہ السلام نے ناف تے ہاتھ بن کے نماز نہیں پڑھی، کوئی صحیح سند نہ، ایک حدیث بھی نہیں، کسی صحابی بھی نہیں پڑھی، صحیح سند نہ۔ تے بندہ بندے کو معافی مانگدا، ہاتھ کتے بند؟ بولیا جناب، کوئی بریلوی بھی ہے، دیوبندی بھی ہے، وہ بندے کو معافی منگے ہاتھ ایتھے بنے، یار معاف کر جان چھڑ۔ کدی کہ بندے نے ویکھیا انہیں ہاتھ ایتھے بن کے معافی منگی، انہیں لا چھتر لینا بول۔ تنی تے ہاتھ بنا کے انسان نو معافی منگانی وارا نہیں کھاندی، منو دس رحمان نو کیویں وارا کھائے؟ او بول دے نہیں تے نالے جدا ٹھڈ ایتھے وے تنی تو تھلے بن کے وکھائے 1000 روپیہ انعام دیا تے ساڈا ٹھڈ جتھے مرضی تر جا ہاتھ تن کے بننے نسینے۔ کیوں جی غیور صاحب، علماء اکرام ٹھیک ہے، ساڈا ٹھڈ جتھے مرضی تر ہاں سینے دے بن۔ اللہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ کنے کھنجر وجے 6 کتے وجے ناف تے، میں دعائی دیندہ رہینا بلے دے دے کے تھک گیا۔ میں کیا عمر دے ہاتھ ناف تے بننے سن، کھنجر ناف تے وجے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ جاؤ پوری دنیا دی حنفیت نو میرا چیلنج، کوئی بزرگ عالم دین دسے اگر عمر نے ہاتھ ایتھے بننے سن ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ ایک مولی کہنے لگا ناف پیچھے بھی ہوندے، میں دی لمیاں پا کے چیک کرو دی پیچھے بھی کے اگے لمیا بوجھنا بول۔ ہاتھ سینے تے بننے نے کیوں بننے نے؟ انما کان قول المؤمنین، اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندا، ہاتھ سینے تے بنن والی حدیث تے عمل کون کردا؟ بولو کون کردا؟ فاتحہ پڑھنا، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی نماز نہیں جدے اندر فاتحہ نہیں۔ ایک بندہ آندا جی خلف الامام دے لفظ وکھاؤ، میں کیا کنز الامال کڈ، کنز الامال لکھن والا کٹر حنفی ہے، کتاب الصلاۃ کڈ تے اے صحیح آیا باب القراء کڈ، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا۔ حضرت عبادہ بن صامت آندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب، اللہ دے رسول فرماندے نے جڑا امام دے پیچھے نماز پڑھدا انہوں چاہیے سورۃ فاتحہ پڑھے۔ فرمایا ابو ہریرہ ہی خداجن خداجن خدا، نماز ناقص ہے ناقص ہے ناقص ہے۔ خداج دا ترجمہ حافظ محمد گوندلوی رحمہ اللہ نے سورۃ فاتحہ تے کتاب لکھی ہے، وہ اندر نے خداج عربی دے اندر اونٹنی دے 3 مہینے دے بچے نو کیا جاندا ہے، اونٹنی دا 3 مہینے دا بچہ کسے کم دا نہیں، جدے اندر سورۃ فاتحہ نہ پڑھی جائے نماز بھی کسے کم دی نہیں۔ شیخ القرآن ایک مثال دیندے ہوندے ہیں، ایک بندہ چوتھی منزل تے رہندا ہے، ایک بندہ تھلے آیا، انہیں بیل دیتی ہے چوتھی منزل تو اتر کے، ہاں میں کی گل ہے کوئی نہیں، تو بیل کیوں دیتی ہے؟ ویسے ہی وہ بول دے نہیں، بندہ دفعہ ہویا ہن چھتر نہ کھائی، او چوتھی منزل تو تھلے آیا، وہ پھر واپس جا رہا ہے، پھر بیل ہونا کی تکلیف ہے، بیل کیوں ہے؟ نہیں وہ ویسے ہی۔ ایک بندہ دکان بند کردا ہے، وضو کردا ہے، امام دے پیچھے ہوندا ہے، سبحانک اللہ پڑھدا ہے، بیل دیندا ہے، تیرا بندے نے کدھر ہے کدے نہیں، تے بیل کیوں دیتی ہے؟ ویسے
آیا کدھر ویسے ایویں ہی ہے نا وہ بول دے نہیں تے شیخ القرآن ایک اور لفظ بھی آتے ہیں کہ تو چھنکنا لینا ہے یہ تو فاتحہ نہیں پڑھنی آیا کہ لے ایک مثال اور دین دے سن بندہ اپنی بیوی نو کہے پہ ہانڈی پکا دال پکانی وہ ہانڈی دے وچ ادرک پاندی ہے تھوم پاندی ہے دھنیا پاندی ہے مسالہ پاندی ہے سارا کچھ پاندی ہے دال پاندی نہیں بندہ ہوندا لیا بھی دال انہیں جو پا کے دیتے ہیں نا انہیں تھلیو رکھ کے برکی تانو کیتی تے وچوں کوئی چیز انہیں کہا وچ دال تے ہاں ہاں دال بھول گئی ہیں سارے مسالے پالے سو دال شیخ القرآن فرمانے رہا سارے مسالے پالا دال تو بغیر ہانڈی مکمل دنیا دیا ساریاں تسبیحات نماز پڑھ لے فاتحہ تو بغیر نماز مکمل نعرہ تکبیر اللہ مسلک اہل حدیث مولانا یوسف مسروری صاحب ولزوالین نیا کیوں اگے کی کہنا ہے آمین آکھو انی اچھی آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے صحابہ دے نے اسی آمین ایڈی اچھی آنے مسجد نبوی دا چھت کھجور دے پتیاں دا سی کم جاندہ سی پوری مسجد گونج جاندی سی آئیے ذرا غور کیجئے آمین اچھی آنے فرشتیاں دی آمین فرشتے بھی آمین اچھی آندے نے فرشتے بھی وابی نے وہ بول دے وہ بھی اچھی آندے اسی بھی اچھی آنے ہون دعا دی آمین ملے گی ملے گا کی غفر لہو ما تقدم من ذنبہ اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دوے گا ایک منو آندہ جی تسی اچھی آندے ہولی نہیں آندے میں دوں چولی آنے تینہ اچھی آنے میں تو ہولی بھی نہیں آندہ اچھی بھی نہیں آندے آندہ نہیں ہولی آنا میں فاتحہ پڑھنا ہے نہیں تو میں آمین کے دوے لے آنا ہے جدو تو فاتحہ پڑھ دا ہی نہیں والا سوال ہی ناندہ ہی نہیں تو آمین کیڑے ویلے آنے اللہ اللہ رکوع تو اٹھنے تے کی پڑھنے ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی بخاری دی حدیث ہے ایک صحابی پیچھو آیا کالی کالی نماز نہ مل گیا تینو سا چڑیا سانس پھلیا نبی علیہ السلام نے رمی اللہ لمن حمیدہ گیا ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن واز نکل گئی آقا نے اسلام پہ کون سی بھی جنہیں کلمے کہے اسے ابھی آنا میں قبر آ گیا میرے کو اونچی پڑے گئے نے اللہ رسول ڈانٹن گے فرمایا کون سی بھائی اللہ رسول ہے میں پڑھے نے فرمایا جدو تو کلمے پڑھنا سے میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھے ہے آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمے آندا سواب لکھن آئے سن اوے اج بھی 39 فرشتے آوندے نے پر آوندے وہابیاں دی مسیح تے کیونکہ ساڈے تو علاوہ دعا پڑھدا ہی کوئی نہیں ساڈے بچیاں نو بھی یاد ساڈے تو علاوہ دعا کو نہیں پڑھدے اس واسطے ساڈی مسیح تے اج بھی ایک مولوی مینوں کہن لگا سانو فرشتے وکھاؤ ہاں 39 کتھے آوندے میں تیری اکھ ہی نہیں ویکھنا تے دوجے نمبر تے میرا مسلک سن میں فرشتیاں نو اتر دیاں ویکھ وی لواں مینوں فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے جدو آقا نے فرما دیتا ہے بھی 39 فرشتے پھر جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولوں اوے آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لیا فلک سجدئی نہیں اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے جراباں دے مسا کون کردا او بولو دے صحیح جراباں دے مسے والیاں حدیثاں دے عمل کون کردا اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر دوہری اذان کون کہندا یہ بھی شرف اہل حدیث مر جان گے کدی دوہری اذان نہیں کہن گے اگر اہل حدیث اس زمین دی دھرتی تے نہ ہوندے پھر ایک وتر کون پڑھدا پوری زندگی میرے امیر معاویہ نے کوئی وتر پڑھیا حضرت عثمان نے حضرت ابو موسیٰ عشری نے حضرت ایوب انصاری نے جاؤ مصنف ابن ابی شیبہ اٹھاؤ
کتنے صحابہ دے نام کتنے صحابہ دے نام لواں جڑے جراباں دے مسح کردے نے محدثین نے باب بنیا باب المسح علی الجوربین باب بنے لیکن مر جائے گا جراباں لا کے وضو کرے گا. ایک دن ایک بندہ کہنے لگا جی اس فلانے مولوی صاحب نے آندے نے نبینا بندہ جماعت ہی نہیں کرا سکتا. میں جی کیوں آندا انہوں پاکی پلیتی دا نہیں پتہ لگنا نا اس واسطے نبینا بندہ. میں کہا نبی پاک تے پوری زندگی جدوں مدینے جو گئے نے حضرت عبداللہ بن ام مکتوم نو اپنے مصلے دا امام بنا گئے نے وہ تے نبینے سن. انہیں جا کے دسیا بھائی وہ سروری صاحب نے تے حدیث سنائی ہے کہ حضرت عبداللہ بن ام مکتوم نو جمعہ بھی وہ پڑھاندا ہی نماز بھی وہ پڑھاندے سن اذان بھی کہندے سن. تگو پتہ کی آندا ہے وہ ٹھیک ہے حدیث ٹھیک لیکن ہمارے امام کا قول یہ ہے. میں کہا تینوں میں مار مار کے نا چھتر تے 99 تو بھول جاندے پھر شروع کر دے تے اتوں میں حکے دا پانی پاواں تازہ وہ بول دے حیا نہیں آتی. ایک مولوی صاحب کہنے لگے بیوی فوت ہو گئی ہے مولوی جی تے میں اپنی بیوی نو غسل دے سا. نا غسل نہیں دینا. انہوں نے کہی کیوں وہ نکاح ٹوٹ گیا. میں کہا کہ بابے نو 12 سال کچی تند نہ پٹھا کر کے لمکا چھڑے. میں کہا بابے نو سیدھا کرے میلسی دا لے لے کے بابے انہوں سیدھا کر تو اندر نہیں پٹھا ہی رہن دے. میں کہا 12 سال تے کچی تند نہیں ٹوٹن دیتی تے اے دا 40-50 سال دا نکاح ایویں توڑ چھڑی ہے. اے جی غسل نہیں نہ بیوی خامد نہیں ویکھ تے خامد بیوی نو نہیں ویکھ. میں کہا سارا جہان ویکھے او دا بندہ نہ ویکھے سارے کندھا دین بندہ نیڑے بھی نہ جائے. کیسے مولوی دے ٹیکنیکل مسئلے کیوں جی ساڈے امام ابو حنیفہ دا قول ہے تے میں کیا میرے ابو بکر دنیا تو جاندے نے تے غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے. فاطمہ فوت ہوئی نے غسل علی المرتضیٰ نے دیتا ہے. آقا فرماندے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائے تینوں غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں. انما کان قول اور جو لڑ لگیاں سو تر گئیاں. ادھر میرے حال دیکھو جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں. جس نے روح گردانی کی تی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی. آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی. سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں. آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چاواں. دعوت کی ہے حنفی شافی مالکی حنبلی وہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے. یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. اللہ عمل دی توفیق دے.